نبی سونا تے نبی دی تعلیم بھی سونی آکھو جا سبحان ایک ریوار تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آکھو جا چھپے آکھو صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توڑے میرے نبی نے جتا مرد دے حقوق دے سنتا میرے میٹھے نبی نے عورتیں دے بھی حقوق بیان کے دلہ کو نبی سونا نبی دی تعلیمات بھی سونی ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ مومن دی ماں کو نبی دے گھر والا ایمان والے جا میری اندن ایمان والے جا میری اندن نبی دے گھر والا تیری گھر والی تیرے گھر دی ملکائے میری گھر والی میرے گھر دی ملکائے اللہ اکبر کبیرہ ام المومنین عائشہ صدیقہ محمد دی گھر دی ملکائے میرے نبی دے گھر دی ملکائے میرے پیغمبر دی گھر دی ملکائے آمد ام المومنین عائشہ صدیقہ دے دروازے تے گنج اللہ فرمایا ملکہ دے دروازے تے گنج اللہ سونے نبی فرمیندن عورت گھر دی ملکہ ہوندی ہے فرمایا عورت گھر دی نکرانی نہیں ہوندی فرمایا تیرے گھر دی نکرانی تے چکرانی بڑھتے نہیں ہے تیرے گھر دی ملکہ بڑھ کے یہ میرے میٹھے نبی دے گھرانے دی ملکہ کون ہے آکو خدیجہ ہے آکو جویریہ ہے آکو ام المومنین عائشہ صدیقہ محمد دے گھرانے دی ملکہ ہے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمیندن ایک دیوار میں گھر دے اندر بیٹیاں آکو نبی دا گھرانا نبی سونا نبی دا گھرانا بھی سونا نبی سونا نبی دی حویلی سونی نبی دا آنگن سونا اللہ اکبر کبیرہ عائشہ تیرے نصیبوں تو قربان ونجا عائشہ تیرے مقدرہ تو قربان ونجا تے کو حویلی محمد دی ملی گھرانا محمد دا ملیا بستر محمد دا ملیا اللہ اکبر کبیرہ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمیندن ایک دیوار میں آمنہ دلال دے گھر دے اندر بیٹیاں اپنی حویلی دے اندر بیٹیاں چار دیواری دے اندر بیٹیاں آکو حیام والا حویلی دی زینت ہوندن حیام والا گھر دی زینت ہوندن حیام والا چار دیواری دی زینت ہوندن اللہ اکبر کبیرہ فرمایا میں گھر دے اندر بیٹیاں میٹھے نبی آمنہ دلال فرمایا چل دیاں میرے گھر دے اندر تشریف فرمائن میرے میٹھے نبی نے اپنا قدم مبارک رکھے آکھو جت نبی دا قدم ہوئے اتا رب دیاں رحمتہ ہی رحمتہ ہوندے نا سبحان اللہ جت نبی دا تیرا ہوندے اتا رب دی رحمت دا بسیرا ہوندے اے او نبی جگ قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین سبحان اللہ سبحان اللہ عائشہ صدیقہ بنے رحمت والے نبی چل دیا میرے گھر دے اندر تشریف گنائن فرمایا جی میں تحلیل کن میں اپنا قدم مبارک رکھے نے ام المومنین فرمیندن میں پانی دا پیالہ چاہ کے پانی استعمال بھی فرمین دیا میں پانی پی دیا میرے نبی آمنہ دلال امام الانبیاء میرے گھر دے اندر تشریف گنائن اپنا قدم مبارک رکھے نے تے نگاہ میرے آلے پاسے پہیے تے آمنہ دلال فرمیندن او میری حمیرہ او میں محمد دی گھر والی پیار برے لہجے دے اندر آمنہ دلال فرمیندے پیانا عائشہ کو آمنہ دلال فرمیندے او میں محمد دی حمیرہ فرمایا بیوی کو پیار برے الفاظ دلال اگر اس سونے نا دلال پکارو چاہے بھی میرے نبی دی سنت ہے میرے نبی دا ساگن فرمایا آمنہ دلال فرمیندن حمیرہ جی آمنہ دلال ایک منٹ روک ونج میں محمد واسطے پانی بچاویں میں محمد تیرا بچیا ہویا استعمال کرنا چاہتا میرا نبی